خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے سبحان اللہ خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے کس نے صحابہ نے بلند آواز سے کس نے صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے لکھاں بھلیا آتے بھٹکاں نو راہ لایا صحابہ نے لکھاں بھلیا آتے بھٹکاں نو راہ لایا صحابہ نے لہو مکے دے بازاراں دے وچ چلدا رہا کہندا لہو مکے دیاں گلیاں دے وچ چلدا رہا کہندا بدن بخ دے انگاراں دے اتے جلدا رہا کہندا او کیڑا بھار ہا جیڑا نہیں چایا صحابہ نے نعرہ تکبیر شان رسالت شان صحابہ حافظ محمد شریف منچن آبادی فضلاء خیر المدارس قراء خیر المدارس علماء دیوبند لہو مکے دے بازاراں دے وچ چلدا رہا کہندا بدن بخ دے انگاراں دے اتے جلدا رہا کہندا او کیڑا بھار ہا جیڑا نہیں چایا صحابہ نے او کیڑا بھار ہا جیڑا نہیں چایا صحابہ نے کیڑا صدمہ بنا سائیں تے جو نہیں چایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے وزیر عرشاں اتے ہندو آتے فرشاں اتے ہندو بے شک سبحان اللہ وزیر عرشاں اتے ہندو آتے فرشاں اتے ہندو اے رہنے نال آقا دے اے رہنے نال آقا دے تو بامے پٹ تے بامے رو اے رہنے نال آقا دے اے رہنے نال مدنی دے تو بامے پٹ تے بامے رو تعلق اے جیا سائیں نال ہے لایا صحابہ نے تعلق اے جیا سائیں نال ہے لایا صحابہ نے تعلق اے جیا سائیں نال ہے لایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے آخری شعر خلافت وچ رہے لوگاں دیاں مزدوریاں کر دے خلافت وچ رہے لوگاں دیاں مزدوریاں کر دے ادھی راتی یہ دیوا دے گھر پانی رہے بھر دے ادھی راتی یہ دیوا دے گھر پانی رہے بھر دے مدینے وچ کیڑا بنگلہ بنوایا صحابہ نے مدینے وچ کیڑا بنگلہ بنوایا صحابہ نے مدینے وچ محل کیڑا بنوایا صحابہ نے مدینے وچ کیڑا بنگلہ بنوایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے